یا سیدی یا رسول اللہ وعلی آلہ و اصحابہ یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا لپاک اکثر بیان کرن دی توفیق عطا فرمائے اور آج اسلام دعوت پر آپ حضرات کے سامنے سورۃ آل عمران کی آیت مقدسہ پڑھی، تھوڑی دیر توجہ رکھنی ہے تو پھر گل بھی سمجھ ہو رہی ہے۔ اس آیت کے اندر اللہ تعالیٰ نے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ محبوبہ پڑھے امتیوں دسو کہ سارے مل کے تے اللہ دی رسی مضبوطی نہ پکڑ دیں۔ اللہ دی رسی تو مراد رب دا قرآن نبی پاک دا فرمان۔ اگے فرمایا وَاذْكُرُوا وَلَا تَفَرَّقُوا، اختلاف دے وچ نہیں پینا، تفرقے وچ نہ پین، وجہ اس چیز تو اگلی گل فرمائی وَاذْكُرُوا نعمت اللہ، اس نعمت کو یاد کرو، اس کنتم آدان فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، جس نعمت کی آمد کو پہلا ایک دوسرے دے دشمن سن، وہ نعمت کون سن؟ دنیا دے وچ ہوئی ہے نا، جدے کالو بیٹی پیدا ہوئی ہے، وہ 7 دن دی بیٹی سے انہیں 5 گولیاں ماری، 5 پھیر ماری، ایڈا بدبخت ہے، ایڈا غصہ چڑھ گیا انہوں بھائی، انہیں آگیا جی میں دسا پہلا میرا پتر ہوئے تو پتر نہیں ہویا تے اس واسطے مینوں غصہ چڑھیا ہے تے پھر انہوں 5 پھیر مارے شو بھائی۔ یہ تو ساری وہ خبر بھی دیکھی تے سارا دیکھیا میں نا، حضور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی آمد تو پہلا جس گھر دے اندر بیٹی پیدا ہوئی سی نا، اللہ کا قرآن پڑھ کے دیکھو، اللہ تعالیٰ نے اپنی مقدس کلام میں ارشاد فرمایا جس وقت دھی پیدا ہوتی تو کی کرتے سن عربی لوگ؟ وَإِذَا بُشِّرَتْ سورۃ النحل 14 سپارہ تو جو ہے نا تھوڑی گل سن تھوڑا جتنا قریب ہو کے بات نہیں بار بار آخنا جڑا مناسب نہیں، جڑا بندہ آخنا تو پیچھے بیٹھ جائے اے اللہ نے قرآن کے بیان فرمایا، فرمایا اس کنتم آدان، تسی ایک دوسرے دے دشمن دو، کتنے دشمن سو یار؟ فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ، جس وقت بشارت دیتی جاندی سی، دسیا جاندا سی، بشرا بشارت دیتی جاندی سی، انہوں دسیا جاندا سی بھی تیرے گھر وچ بالانثیٰ بیٹی پیدا ہوئی، انہوں پتہ لگتا سی کہ میرے گھر دے اندر دھی پیدا ہوئی ہے۔ اللہ فرمایا پھر وہ کی کرتے سن؟ فرمایا ذلّ وجہ مسود و کظیم، او دا منہ کالا ہو جاتا سی تے غصہ چڑھ جاتا سی، منہ کالا ہو گیا تے کی ہو گیا بھائی؟ غصہ چڑھ گیا۔ رب قرآن دے فرماندے عربی سن، فرمایا کس گل تے غصہ چڑھ گئی بھائی؟ انہیں آگیا یاتوارا من القوم من سوء ما بشر به ایمسک ولا هو یدسو فی التراب۔ اللہ کا قرآن ہے، اگلی آیت میں فرمایا کہ یاتوارا من القوم من سوء ما بشر به، جڑا بندہ کو دستا سی نا آندا سی یہ بڑی بھڑی خبر مینوں دتی آ، فرمایا سوء بری ما بشر به، اتنی بری خبر دتی آ، اینوں اس گل دا پتہ نہیں میرا جوائی ہوے دا، میری بیٹی ہوے دی، میری عزت نہیں رہن لگی، میرا مقام نہیں رہن لگا، مقام دا سی پتر ہوندا میں ڈھول ماردا، میں جلیبیاں بندا، میں بکرے ذبح کردا، میں اس طرح کردا، اس بیٹی نال تے میری عزت ہی نہیں، اتنی بری خبر تو دیتی ہے۔ ایوب سے بولا ہن ام یدسو فی التراب، فرمایا پھر کی کردا سی؟ آندا سی اپنی شان اپنی عزت نو بچان دے واسطے میں کی کراں؟ اس بیٹی نو فی التراب، رب قرآن تے فرماندا ہے اے آندا سی کہ میں مٹی وچ دفن کراں تے پھر میری عزت رہندی۔ پھر کی کردا سی؟ بچی نو زندہ دفن کرتا سی، جب میں زندہ دفن کرتا سی تو اللہ کی فرمایا قرآن میں چھے، فرمایا اللہ ساما یحکمون، محبوب کتنا برا فیصلہ کرتے سن۔ جب آیتہ نازل ہوئی نا تو نبی پاک نے کی فرمایا، حضور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم فرمایا کوئی عربیوں تسی بیٹی پیدا ہوئے تو پھر تسی یہ سلوک کر دیو۔ سنو حدیث کا مطالعہ کر کے دیکھو، نبی پاک نے بیٹیاں دے بارے میں بشارت فرمائی ہے، بیٹیاں دے بارے میں حدیث سے نبی پاک نے فرمایا بیٹا پیدا ہوئے تے مقام ہوئے دا، بیٹا اللہ پاک دی نعمت ہے، لیکن آیتہ اس واسطے نازل ہوئی کہ بیٹی نو گھر دی نظران ویکھدے سن اور جڑے نے نا بیٹی نو زندہ دفن کر دیندے سن۔ حضور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم آپ نے فرمایا جس گھر وچ بیٹی پیدا ہوئے
جس گھر وچ بھائی دھیاں دے پتر دینا نظام کیدا بھائی قرآن پڑھی نا تے گل سمجھ ہو جائے یہاں بن میں یشاء ناسم یہاں بن میں یشاء ذکور اللہ فرماندا ہے جنوں چاہ میں دھیاں دیاں تے جنوں چاہ پتر دے جنوں چاہ میں صرف دھیاں دیاں جنوں چاہ صرف پتر دیاں اگے فرماؤ یوسف جو ذکران و اناسا جنوں چاہ میں دھیاں بھی دیاں تے پتر بھی دیاں اگے فرمایا جنوں چاہ بے اولاد کا نہ دھی دیاں تے نہ پتر نے شان کی دی ہے بھائی بیٹی دین والا کون ہے بیٹا دین والا کون ہے بھائی اگر پیسے نہ لاتے ہوندے تے سارے امیر بندے پتر لے آندے کسے غریب دے کر بیٹا نہ کسے غریب دے کر دھی نہ ہوندی ہے مالک دے نظام میں کدے نظام دے بھائی اللہ دے نظام نے تے اس گل تے غصہ لگ گیا کوئی بھڑا جا منہ بنایا اے کی دھی ہوئی ہے تو مڑے دے پیسے اللہ نو دے کے آیا میں اللہ نے دھی ڈور چڑی ہے خدا دے بندے تے اللہ دی تقسیم ہے فرمایا جنوں چاہے بیٹیاں دے نبی پاک نے فرمایا جس گھر وچ بیٹی پیدا ہوئے تے نبی پاک نے فرمایا اللہ دی رحمت دے فرشتے نازل ہو جاندے اس گھر وچ اللہ دی رحمت دے فرشتے جس وقت آندے نے تے نبی پاک قرآن پڑھنا تے حدیث پڑھنی تے ٹائم مک جانا میرا تو حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے ہیں جس وقت اللہ تعالیٰ دی رحمت جڑی ہے نا اللہ دی رحمت دے فرشتے ہوندے آپ کو جس وقت بیٹی نو ویکھدے نے نا تے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بیٹی دے سر دے اوتے ہاتھ رکھ دے بیٹی دے اوتے کی رکھ دے سر تے ہاتھ رکھ کے نا تے فرشتے کی آخدے نے فرمایا عربیوں سنو عشق اندمادان تسی ایک دوسرے دے دشمن سو تو اس گل دا پتہ نہیں سی حضور نبی پاک نے فرمایا جڑے ویلے بیٹی دے سر دے اوتے ہاتھ رکھ دے نے نا رحمت ہاتھ رکھ دے نے تے کی آخدے نے آخدے نے کہ کمزور عورت دے گھر کمزور بچی پیدا ہوئی عورت صنف نازک ہے نا عورت دا جسم کمزور ہے تے مرد ڈاڈ ہے مرد کی ہے بھائی طبیعت عورت کی ہے بھائی کمزور ہے فرمایا اتنا بڑا سلسلہ ہو گیا فرمایا کمزور عورت دے گھر کمزور بیٹی پیدا ہوئی اے جس وقت آج نے اگلی گل کی نبی پاک نے فرمائی ہے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے سرکار فرماندے نے فرشتے اس وقت آدے نے جیڑا بندہ ایدی کفالت کرے دا ایدہ باپ کفالت کرے دا ایدہ باپ نہیں ایدہ بھائی کفالت کرے دا ایدہ چاچا کفالت کرے دا ایدہ دادا کفالت کرے دا جیڑا ایدی کفالت کرے گا جیڑا اس بیٹی دی خدمت کرے دا نبی پاک نے فرمایا رب فرمایا سی قیامت تک وہ دی مدد کرا مطالعہ کر کے دیکھو نبی پاک نے فرمایا وہ کی کرتے سن عورت نو جس وقت حمل ہو جانا سی نا تے عورت نو باہر اپنا ڈیرا جڑا ہوندا سی اس ڈیرے تے کلی باندھے سن اس کلی تے پا کے اس عورت نو اوتھے اس عورت نو ایک غلام آزاد کرن جتنا رب ثواب عطا فرمایا سبحان اللہ 9 ماہ تک اس عورت نو ثواب ملے گا حضور نبی پاک نے فرمایا اس عورت دی ڈیتھ ہو جاندی فوت ہو جاندی ہے اس دورانیاں دے اندر عورت مر جاندی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عورت تے شہادت دی موت مری ہے نبی پاک نے فرمایا عورت جڑی ہے شہادت دی موت شہیداں وچ بغیر حساب دے جنت میں جائے دے اس واسطے وہ بیٹی نو جنم دین والی ہے بیٹے نو جنم دین والی ہے اگلی گل کی نبی پاک نے فرمائی ہے حضور نبی پاک نے فرمایا جس وقت عورت نو درد سہ لگدی ہے او دی زندگی موت دا سوال ہے جس وقت تیری ماں نے تینو جنم دیتا نا تے فرمایا درد سہ دے اندر فرمایا اگر عورت اس تکلیف دے وچ نبی پاک نے فرمایا بیٹے یا بیٹی نو جنم دیندیا او بی بی فوت ہو جائے تے نبی پاک نے فرمایا پھر بھی شہادت دی موت ہے کیڑی موت ہے بھائی شہادت دی موت نبی پاک نے فرمائی ہے اگلے تے حالت نفاس وچ آ جائے نا جنوں عورت دا چھیلا آکھدے نے بھائی 40 دن جڑا عورت دے جسم جو خون ہونا عورت دا جسم پلید ہے انہیں نماز نہیں پڑھنی انہیں قرآن نہیں پڑھنا مسجد میں داخل نہیں ہونا کعبے دا انہیں طواف نہیں کرنا او دا جسم جننا پلید ہے حالت نماز میں جو دی نماز جڑی انہوں معاف ہے روزہ نہیں سو رکھنا بعد میں انہیں روزہ رکھنا ہے لیکن نماز انہوں عورت انہوں معاف ہے حالت نفاس ہے نا جڑا حضور نبی پاک نے فرمایا حالت نفاس کے اندر بی بی فوت ہو جائے تو پھر بھی شہادت دی موت ہے پھر بھی کیڑی موت ہے بھائی نبی پاک نے فرمایا شہادت دی موت کس گل تے اج تے یار غور فرما تینوں ماں دی قدر نہیں تینوں بیٹی دی قدر نہیں تینوں اس گل دی قدر نہیں حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانہ پاک وچ ایک صحابی آئے عرض کرتے ہیں یا رسول اللہ یا حبیب اللہ میں اس علاقے وچوں آیا ہاں جس علاقے میں اتنی سخت گرمی ہے اگر گوشت لے کے نا کچا گوشت پتھراں دے دریا دے پتھر کباب ہو گوشت کباب ہو جائے اتنی سخت گرمی ہے یا رسول اللہ اس جگہ تو میں اپنی ماں نو اپنے گدیاں دے بٹھایا آدھی گرام دے واسطے لیاندا ہے یا رسول اللہ میں طواف بھی کرایا مناسک حج بھی ادا کیتے نے
ماں دی خدمت بھی کیتی ہے اینی تکلیف بھی صحیح ہے یا رسول اللہ کیا میں ماں دا حق ادا کر چھڑے نبی پاک دے الفاظ سنو حضور پاک نے جب ساری گل سنی نا تے نبی پاک نے فرمایا سن تو یہ گل پہ کرنا ہے فرمایا جس وقت تیری ماں نے تینوں جنم دیتا نا تیری ماں نے تینوں جم دیا جڑے درد دے جھٹکے لگے نے نا اور تکلیف دے جڑے جھٹکے لگے نہیں بطلاقت واحدہ فرمایا انہاں درد دے جھٹکے وچ ہے کہ جھٹکے دا بھی تو حق ادا نہیں کر سکے تو یہ گڑی گڑی میں کرنا ہے ساری زندگی بھی ماں دی خدمت کروں ماں نے سب تو زیادہ تکلیفاں سہیاں بیٹی جس وقت پیدا ہو گئی اگلی گل کی نبی پاک نے فرمائی حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمایا جیڑا بندہ ایس بیٹی دی اے جیڑی بیٹی پیدا ہوئی ہے نبی پاک نے فرمایا انہوں آر نہیں سمجھا اس بیٹی دی خدمت کی دی ہے خدمت کر کے بیٹی دے گھر دے وچ باپ دے گھر وچ جوان ہو گئی تے فرمایا جوان ہونے تو بعد انہیں کسی چنگے بندے نال نکاح کیتا کسی چنگے بندے نال اور بیٹی دی جب شادی کرنی انویسٹیگیشن کر لئی نبی پاک نے ایک بندے نو فرمایا شرابی نو دھی دا رشتہ نہیں دینا شراب پینے والے بندے نو بیٹی دا رشتہ یہ تو مراد ہے سارے نشئیاں نو بیٹی دا رشتہ اس نے گل مک جانی ہے خاندان اجڑ جاندے اے جی میں گل کر چھڑیے فرمایا تیری گل کوئی نبی پاک نو وڈی تے نہیں اگڑی ہو گئی ہے پتہ لگے چھڑ پھر بھی اس واسطے کہ بعد دی رولا بن نہیں پہلا چھڑ تیرا کچھ نہیں گیا اس بیٹی دا بھی کچھ نہیں گیا تے فرمایا حضور نبی پاک نے فرمایا کسے چنگے بندے نال نکاح کیتا سو فرمایا اپنی دھی نو رخصت کیتا سو نبی پاک نے فرمایا جو بیٹی دی خدمت کیتی بیٹی نو خدمت کر کے بیٹی نو پال کے فرمایا جوان کر کے فرمایا کسے چنگے بندے تے لڑ جڑے ویسے لا چھڑیا سو تے نبی پاک نے فرمایا سنو اے عربیو جیڑا بندہ اپنی بیٹی نال عمل کردا ہے قیامت والے دن وہ میرے اتنا نزدیک ہوئے گا جس طرح دو انگلا نزدیک نبی پاک نے فرمایا کہ اس طرح دو انگلا نزدیک نے حضور نبی پاک سے 4 صاحبزادیاں سن اور حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت فاطمہ زہرا جس وقت تشریف لے اوندیاں سن نا تے نبی پاک صحابہ کی فرماندے سن صحابہ دا وتیرہ سی صحابہ دا ایک تکیہ کلام سی آپ فرماندے سن فدا کبھی بہمی یا رسول اللہ ساڈے ماں باپ تواڈے تو قربان اگلی گل پھر بعد وچ کردے سن تے نبی پاک دی صاحبزادی جب حضرت فاطمہ زہرا تشریف لے اوندیاں سن نا تے نبی پاک فرماندے سن حضور نبی پاک فرماندے نا بیٹی فاطمہ زہرا میرے ماں باپ تیرے تو قربان نبی پاک اپنی بیٹی نو فرما کے تے سرکار اپنی بیٹی دی تعظیم دے واسطے کھڑے ہو جاندے سن اور حضور نبی پاک جس وقت گھر تشریف لے اوندے سن نا تے نبی پاک دے 3 صاحبزادے کتنے صاحبزادے نے بھائی 3 صاحبزادے اور نبی پاک دی 4 صاحبزادیاں 3 صاحبزادیاں حیاتی وچ فوت ہو گئیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک بیٹی حضرت فاطمہ زہرا رہ گئی اور پھر نبی پاک نے انہاں دا تذکرہ زیادہ کیوں ہے حضرت فاطمہ زہرا دا اس واسطے زیادہ ہے کہ نبی پاک کو صرف رہ ہی بیٹی گئی سی آپ کے باپ بھی فوت ہو گئے آپ کی والدہ بھی 6 سال کی عمر میں فوت ہو گئے چاچا جی ابو طالب بھی فوت ہو گئے دادا جی عبد المطلب بھی فوت ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بیٹیاں بھی فوت ہو گئیاں سرکار کے پتر بھی فوت ہو گئے جڑے قریبی سارے سارے فوت ہو گئے ایک بیٹی نبی پاک کو رہ گئی حضرت فاطمہ زہرا اس بات پر نبی پاک نے ساریاں محبتاں جڑیاں نے نا اپنی بیٹی تو نشاور کر دندیاں سارے صحابہ وچوں ساریاں عورتاں وچوں نبی پاک نے سب تو زیادہ محبت فاطمہ زہرا نال سب تو زیادہ محبت کدے نال سی حضرت فاطمہ زہرا نال تے نبی پاک جس وقت گھر اپنے تشریف لے اوندے سن نا یا پھر میں نہ سن دیو نا ایک بار بولا جا سبحان اللہ کو حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جس وقت اپنے گھر تشریف لے اوندے سن نا ایک بھی حدیث سن لو نبی پاک نے فرمایا جس وقت گھر خالی نہ گھر خالی یا رسول ہر ویلے تے پیسے ہوندے سودا رہیا بھی ہے نا فرمایا نہ پیسے ہوندے کہ پتھر ہی چوک کے لے آو انہاں گھراں دے خالی نہ ہو تے جے بندہ راتی خالی آ جائے بچے گھر ہونا تے 20 جھوٹ مار رہے ہیں او نا دکاناں بند ہو گئیاں سن تے میں پھر نکلیا تے ادھر ہویا کلو پیسے لے لو گل ہے کہ نہیں میری اور میں جھوٹ تے مار دے نالے گناہگار ہو تو یاد تے صدقہ ہی اپنی دھیاں دے پتراں دے بال بچے واسطے لایا نا گرو ڈیڈی کنجوسی کیوں کرنے یہ ساری جائیداد نہ واضح اللہ رحمت اللہ کر رہی نبی پاک نے فرمایا صدقہ ہے کہ تو جے خالم خالی بیٹیاں کو ٹور آیا اپنی بیٹیاں کو ٹور آیا حضور نبی پاک جس وقت اپنے گھر تشریف لے اوندے سن نا جڑی چیز نبی پاک لا کے اوندے سن پہلا بیٹیاں نو دیندے سن تے پھر بیٹیاں نو دیندے سن پہلا اپنی بیٹیاں نو دیندے سن پھر اپنی بیٹیاں نو دیندے سن ایتھے تے تفریق تساں گل کری نا لیکن علماء نے حدیث کی شرح لکھی ہے کیوں نبی پاک یہ جانتے سن نہیں حضور نبی پاک کیوں کرتے سن اس واسطے نبی پاک نے علماء نے اس گل کا لکھا جواب
نبی پاک اس واسطے کرتے سن یہ دھیاں پردیسن ہوں پردیسنا نے گھروں یہ پراؤنیاں ہوں نے کوئی پراؤنیاں جانا ہے کہ نہیں پراؤنیاں جانا ہے کہ نہیں بھائی اس گھر میں جانا ہے کہ نہیں بھائی تیرے گھر میں پراؤنیاں نہیں کوئی 15 سال ہے کوئی 20 سال ہے کوئی 18 سال ہے کوئی 24 سال ہے کوئی 14 سال ہے اینا چیر ہے نا یہاں گھر سے نہیں رکھنا شرح والے نہیں رکھن دیں انجی گل ہے نا اگر شرح والے رکھن دے سب تو نازک رشتہ تے بیٹی دے پر فرمائے پردیسن ہوں نے پراؤنیاں نے انہوں نے جانا ہے اس وقت فرمانا دھیاں نہیں پردیس میں بابل فرمایا پترا نہیں جگیرہ میاں صاحب نے کی آخیا ہے دھیاں نہیں پردیس میں بابل تے پترا نہیں جگیرہ چپ چپ رہنا منہ نہ بولنا دھیاں دھیاں تکلیف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فرمایا جس گھر میں بیٹی پیدا ہوئے حضرت عائشہ صدیقہ فرماتی ہیں میں گھر سا اور نبی ایک عورت آئی حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت فاطمہ حضرت عائشہ صدیقہ سلام اللہ علیہ کو ایک بی بی آئی 2 دھیاں نال سن نبی پاک گھر کو نشان فرمایا جس وقت آئیاں تو میرے کو صرف 3 کھجوراں رہ گیا سن میں سارا صدقہ کر چکی سا وہ میں 3 کھجوراں نا انہاں دی والدہ نوں دتی انہیں اس طرح کیتا بھی ایک کھجور بیٹی نوں دتی دوسری بیٹی نوں دتی ایک کھجور کھان لگیاں جن میں کھان لگیاں نے دھیاں نے بھی منگی بیٹیاں نے منگی نا بچیاں دی عادت ہوندی ہے چبل گنا نہیں ہوندا بار بار چیز منگنے تے نہ آکھی دے بچے بڑے چبل ہوندے نے نہیں آکھی دا بچے چبل نہیں ہوندے عادت ہوندی ہے بچیاں دی بار بار منگنا پر میں کو 2 جڑے کھجوراں دتیاں نا تیسری کھجور اس عورت نے نا 2 ٹکڑے کر کے دیتی دیکھنی تے آپ ہی نہیں کھا میں کہا کہ شما نے آپ نہیں دیاں دیکھڑیاں جڑی حاجت سی پوری کی تھی واپس حضور نبی پاک جس وقت گھر آئے نا عرض کرتے ہیں یا رسول اللہ ایک عورت آئی 2 بیٹیاں نال چھوٹیاں نال کھجوراں دن پیش کیتیاں نے 2 ایک ادھی پھر انہیں دے دیتی ہے حضور نبی پاک نے فرمایا عائشہ صدیقہ سن انہیں جڑا اپنے بیٹیاں نال عمل کیتے اللہ تعالیٰ انہیں دے جنت واجب کر چھڑی سبحان اللہ انہیں تے کی گل چھڑے بھائی جنت واجب کر چھڑی اپنی چیز نہیں کھدی تے اپنی بیٹیاں کو عطا فرمائیے تے نبی پاک نے فرمایا رب دے جنت واجب کر چھڑی اس تے حضور نبی پاک نے فرمایا بھی تسی یہ سلوک کردے ہو فرمایا عورتاں نال کی کردے سن چھوٹی جی گل ہونی اپنی بیوی نو قتل کر دینا بیوی نو مار دینا اے قرآن پڑھ کے ادھر کوئی سورۃ النساء دے اندر فرمایا بیٹیاں نو جنہاں نے جائیداد بھی حصہ نہیں سی لبدا وہ نہ بیویاں دا حصہ سی تے نہ بیٹیاں دا حصہ سی اج بھی کچھ بندے ہیں نے جڑے آندے نے ساری زمین پتر دے نام اپنے بیٹے دے نام ہے نا زمین لا کے جا انہاں بیٹیاں دے نال لے کے فلاں جگہ تے ٹر جائے دے فلاں جگہ تے ٹر جائے دے او کون ہوندی کواریاں بیٹیاں کو بیان نہیں لینے انہاں پہلے ہی بیان او خدا دے بندے او تے جا کے گھراں وچ انہاں دے دھیاں پتر جوان ہو جان تو پھر بھی آ کے بیان دے چھڑدیاں نے ہن تے پھر انہاں تیرے گھر وچ انہاں نے بیان دینے ہے کہ نہیں بھائی اے چھوٹی جی گل جڑی ہے نا ایتھے آ کے ضرور کرنی ہے بھائی توجہ ہے تہاڈی کہ نہیں بھائی سن دیو پہ کہ نہیں بھائی نواز بن بشیر اور جڑا بندہ زندگی دے اندر اپنی اولاد دے نال نا انصافی کردا ہے اولاد دے نال کی کردا ہے بھائی نا زمانہ جاہلیت والی گل کردا ہے بیٹیاں نو حق نہیں دیندا بیٹیاں دی عزت نہیں کردا انہاں دی خدمت نہیں کردا آندا جڑا جڑی جہیز میں دتا نا او دا حق ادا ہو گیا ہے خدا دے بندے او جہیز وچ تیرا حق ادا نہیں ہویا اللہ دا قرآن پڑھ کے دیکھ اے سورۃ النساء دے وچ اللہ پاک نے فرمایا اور وراثت دی جڑی گل فرمائی ہے فرمایا یوسیکم اللہ فی اولادکم اللہ پاک نے ڈائریکٹ فرمایا جیڑی گل فرمی کل محبوب تسی فرماؤ محبوب تسی فرماؤ مانا گل کرو لیکن جس وقت وراثت کی گل آئی ہے نا تو حضور نبی پاک نے فرمایا اللہ پاک نے ڈائریکٹ خود فرمایا یوسیکم اللہ فی اولادکم اللہ پاک ڈائریکٹ تو وصیت کردا ہے تہاڈی اولاد دے بارے چ فرمایا بیٹیاں دے 2 حصے نے تے فرمایا بیٹی دا ایک حصہ ہے بیٹی دا کی ہے بھائی تے کنے فرمایا بھی بولو کنے فرمایا بھائی اللہ نے فرمایا اے تے تیرے مرن تو بعد دی گل ہے میرے مرن تو بعد دی گل ہے تے جے میں زندہ ہواں تے زندہ ہوندیاں پھر وراثت نہیں زندہ ہوندیاں وراثت نہیں تک وراثت ہوندی ہے موئے وراثت کی ہوندی ہے بھائی مریا جیوندیاں وراثت نہیں ہوندی کوئی پتر آکھے کہ مینوں ونڈ کے دیو اور نہ دے تے باپ مالک دی مرضی دے یا نہ دے اس واسطے باپ فوت ہو جائے نا تے پھر تیری وراثت باپ دی وراثت تینوں ملے گی زندگی وچ نہیں اگر زندگی وچ دینا تے پھر برابر دینا بھائی حدیث سننا میں صبح بھی حدیث پاک پہ پڑھدا ہاں حضرت نعمان بن بشیر آپ فرماندے نے کہ میری والدہ نے جڑی وہ بنت رواح انہاں دا نام سی وہ میرے والد جڑے بشیر سن نا انہوں نے کیا کہ جنہاں میرا پتر نعمان ہے نا انہوں کو اپنی جائیداد ہبا کر دیو تو میرے والد صاحب یہ گل ٹال دے مٹول دے رہے تو 1 سال گزر گیا میری اماں جی آکھنے میں بھئی پتر ہے جنہاں میرا بڑا پتر انہوں کو تھوڑی جی جائیداد دے دیو تو میرے ابا جی ٹال دے حضرت بشیر پر میں 1 سال گزر گیا لیکن اماں جی نے وہ گل چھڈی نہیں 1 سال کے بعد پھر نا اور ابا جی نے نا اماں جی کی گل مان کے آخیا بھی جیڑی تو جائیداد میں پتر نو دے دینا
وہ پتر نو جائیداد دے چھڑی دین تو بعد وہ کی آدیاں وہ آدیاں نے حدیث پاک سن دیو جس وقت جائیداد دین تو بعد نا وہ کی آدیاں نے بھی گل لے جڑی تو جائیداد دیتی ہے پتر نو مالک بھی کر مالک کرن تو بعد میرا دل کردا ہے کہ گواہ نبی پاک نو بنائیے گواہ کینو بنائیے بھائی ابن ماجہ دے اندر حدیث میں صبح حدیث پڑھدا ہاں پیا میں برکت نہ لکھ کے لے کے آواں نبی نہ لکھ کے لے کے آواں نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم انہاں کہا کہ میں اس گل دے راضی ہوں کہ نبی پاک نو گواہ کر لئے نبی پاک نو اس میں کہا کہ انتقال جڑا آگے در جس کی جڑوانی سی گواہی ہوندا سی نا جس وقت آگے نا یا رسول اللہ یا حبیب اللہ کہ اپنے پتر نو میں جائیداد دیتی ہے میاں بھی آئے تھے اپنے بیٹے نو وہ حضرت نعمان فرماتے ہیں میں 9 عمر لڑکا سا اس وقت میں جوان نہیں سمجھ 10-12 سال کی عمر سی انہاں سے نبی پاک دی بارگاہ وچ تشریف لے گئے اے گل ہبہ کیتا وے تے یا رسول اللہ سی گواہ بنا لے اتنی جائیداد اے میں پتر نو دے دیتی ہبہ کر دیتا ہے نبی پاک نے فرمایا کوئی تیری اور بھی اولاد ہے کہ اکلا ہی پتر ہے نہیں یا رسول اللہ میری اور بھی اولاد ہے میری اور بھی اولاد ہے تے نبی پاک نے فرمایا انہاں نو بھی دیتا ہی عیسیٰ نہیں یا رسول اللہ میں انہاں نو نہیں دیتا صرف اینو دیتا ہے صرف اینو دیتا ہے اتنی گل اس میں کہ نبی پاک نے فرمایا اے تے ظلم کرن لگا تے میں ظلم تے گواہ نہیں بننا اے زیادتی کرن لگا اپنی اولاد نال تے نبی پاک نے فرمایا جے تو ظلم کرے تے گواہ میں نہیں بننا میں گواہ اور فرمانا میں حدیث سے مسئلہ ہے گل کے دسن لگا اگلی گل کی نبی پاک نے فرمائی ہے حضور نبی پاک صاحب نے فرمایا تو اے چاہنا ہے تے تیریاں دھیاں تے پتر سارے دے نال چنگا سلوک کرن یا رسول اللہ میں چاہنا میری اولاد ساری میری خدمت کرے تے نبی پاک نے فرمایا جا سارے انصاف کر دے تیری اولاد تیری خدمت کرے تیری اولاد کی کرے دی بھائی خدمت کرے دی اگلی گل دی حدیث ابن ماجہ دے اندر غور فرما اج جڑا میں دسنا زمانہ جاہلیت دے اندر بیٹیاں نو اگ نہیں سن دیندے اج بھی سمجھدے نے یار بیٹی کوئی گل نہیں کوئی چیز نہیں بیٹی نو زندہ کر چھڑیا حضور نبی پاک نے کی فرمایا نبی پاک نے فرمایا من فرض کہ جیڑا بندہ من میراث ہی کہ جیڑا بندہ من میراث ہی اپنے وارث سے ہی اپنے وارث دی میراث تو فرار ہویا جس بندے نے غور کری بھائی جس بندے نے فرار ہویا کس گل تے بھئی کسے وارث دا حصہ کٹیا کسے وارث دا حصہ اور کرنا تینوں اللہ نے تیاں بھی دیتیاں نے پتر بھی دیتے نے نا تو فرمایا کسے پتر نو حصہ نہیں دیتا اپنی بیٹی نو حصہ نہیں دیتا تو آکھیا میں دنیا دے رولا مکا کے چلیا تو دنیا دے مکا کے جا تو نبی پاک دا فرمان چھوڑ مرن تو بعد وہ تیرے نال پھر کی رولا بننا ہے حضور نبی پاک صاحب نے فرمایا جڑا بندہ اس گل تے فرار ہویا کس گل تے فرمایا من میراث ہی فرمایا کہ میراث تو نے مرحوم کی طرح فرار ہو گیا تے نبی پاک نے فرمایا قاطع اللہ ورثہ اللہ پاک اس بند من الجنہ نبی پاک نے فرمایا اللہ پاک او دا حصہ جنت وچوں کٹ دے گا او دا حصہ یوم القیامہ قیامت والے دن نبی پاک نے فرمایا جی نے کر دیتا قیامت والے دن اپنے وارث دا حصہ جی نے کر دیتا نا نبی پاک نے فرمایا رب نے او دا حصہ جنت وچوں قیامت والے دن کر دینا ہے قاری صاحب گلاں تواڈیاں ساریاں ٹھیک نے بڑیاں گلاں ہے جی نے ٹائم تھوڑا رہ گیا بھائی قاری صاحب گلاں ساریاں ٹھیک نے پر قاری صاحب ساڈی سڑک تے زمین نکل آئی ہے نا ساڈی تے مارکیٹ بن گئی اتنی قیمتی ہو گئی یہ بڑا فائدہ ہوئے گا یہ اس طرح ہوئے گا غور فرما وہ خدا دے بندے کیڑی زمین دی گل کرنا پیا کیڑی دکان تے مارکیٹ دی گل پہ کرنا ہے وہ تے اللہ پہ فرماتا ہے قاطع اللہ من الجنہ فرمایا جنت دے وچوں جڑا کٹ گیا تے جنت والی جڑی زمین ہے حضور نبی پاک نے فرمایا ایک بندے نو ساری زمین لب جائے تو روڈ دی گل کرنا میں پیا اسلام آباد دی گل کرنا میں پیا نبی پاک نے فرمایا جتنی زمین اللہ دی ہے نا ایک بندے دا انتقال ہو جائے ایک کلا بندہ مالک ہو جائے ساری زمین دا تے نبی پاک نے فرمایا ایک بندے نو ایک بلیش ایک گیٹ جنت وچ لب جائے ایک گیٹ زمین کتھے لب جائے بھائی جنت وچ لب جائے تے نبی پاک نے فرمایا جنت والی زمین جڑی ہے ساری زمین نال قیمتی ہے ساری زمین نال ایک گیٹ زمین نال جنت والی ساری زمین ہے یار جڑی جنت والی ایڈی قیمتی زمین جڑی دنیا تے قیمت کوئی نہیں او دے وچ تو اپنا جڑا نا تعلق جڑی وراثت تقسیم کٹ دتی آ کس واسطے کٹ چھڑیا اپنی بیٹی نو تو جڑا نا حق نہ دے تو اپنے بیٹے نو تو حق نہ دے اے ساری نہ گل کرے عربی لوگ کی کرتے سن کہ جس وقت شادی کرتے سن اللہ پاک نے سورۃ نساء جڑی ہے نا
اس واسطے نازل فرما کے فرمایا محبوب دسو جس طرح بیٹیاں دا حصہ ہے اس طرح بیٹیاں دا حصہ ہے اور بیویاں دا حصہ فرمایا حضور نبی بیوی نوں کی کرتے سن جس عورت نوں طلاق ہو جاتی سی اشارہ تالی طلاق والی نال کوئی بندہ شادی نہیں سی کرتا اور جہاں خامد مر جاتا سی ساری زندگی وہ کوئی بندہ شادی نہیں سی کرتا صرف کنواری نال کرنا ہے دوسرے نہیں رہ جاتے ہیں نبی پاک نے جڑی پہلی شادی کی تھی حضرت خدیجہ الکبریٰ بیوہ سا کون سا بھائی بیوہ سا نبی پاک نے فرمایا رسم کروڑو آپ نبی پاک کائنات کو جو چھوڑے ہو 40 سال عمر ہو گئے انہوں نے بال سفید ہو گئے انہوں نے اولاد بھی جوان ہو گئی تے نبی پاک نے پہلی شادی کی تھی اور نبی پاک کی 11 بیویاں ان 11 بیویاں جو ایک بیوی حضرت سیدہ عائشہ صدیقہ کنواریاں نے دوسریاں ساری بیویاں جڑیاں نے نا وہ کوئی بیوہ نے اور کوئی طلاق شدہ نے حضور نبی پاک نے کی فرمایا ایک گل صرف یہ بھی سن لو حضور نبی پاک نے فرمایا عربیو تواڈے وچوں سب تو اللہ تے افضل او بندہ ہے جیڑا بندہ بیوی واسطے چنگا ہے اور نبی پاک دی آخری گفتگو سنو تے میری تقریر ختم ہو گئی بہت سارے مسائل آ جاندے نے لیکن دانشمندہ اشارہ کافی است سیاںیاں میں اشارہ ہی بڑا ہوتا ہے بیان کر جی اتنا شوق نہیں شاید کہ اتر جائے میری بات تیرے دل میں صرف اینی کہہ لے تو نہ دوجا مسئلہ ہے ویسی آیا ختم دے کتے آیا بھائی وہ تو خیال ہی بڑی تو بولنے راتے جائیں بھائی مطلب نے ایک مرحومہ مغفورہ مشیلہ اس دنیا تو تشریف لے گیا انہوں نے سالے ثواب واسطے آیا اس وقت 11 بجے دعا کر چھڑنی ہے جیسی ولیمے جائے ہوندے نا تو 2 بجے بلا کے نا 5 بجے روٹی دے دی سی سانو کسی نے کوئی پریشانی نہیں سی ہونی ڈنگر مات کوئی نہیں ہونی تھی مسیدی سوڑ بھی بہتی کال بھی بہتی پریشانی بھی بہتی گل سنن بھی بڑی ٹائم دینکم واتمام تو علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینہ آخری نبی پاک نے حج پڑھیا اے آیت نازل ہو گئی دین سارا مکمل ہو گیا ساریاں نعمتاں پوریاں ہو گئی نے جڑی آخری تقریر ہے نا اس آخری تقریر وچ نبی پاک نے 2 گلاں تے بڑا زور دیتا ہے صحابہ فرماندے نے کہ نبی پاک بار بار آکھدے سن نبی پاک عربیہ فرمایا عربیو پہلی گل ہے کہ غلاماں نال ظلم نہیں کرنا غلاماں نال ظلم انہاں دا حق کھانا اے گل اگلی گل کی حضور نبی پاک نے فرمایا عورتاں نال ظلم نہیں کرنا اللہ دے نام دی انہاں دا جسم تواڈے تے لال ہویا ہے تے اللہ دے نام دے شریعت محمدی وچ ہویا نا شریعت محمدی وچ بیٹی دا نکاح پڑھیا نا انہاں دی موجودگی وچ شریعت محمدی وچ فلاں دی بیٹی تینوں قبول ہے انہیں آکھیا مینوں قبول ہے فرمایا اللہ دے نام تے غور فرمانا جس عورت دا سارا جسم تیرے تے لال کسے بی بی نوں ہاتھ لا کے دس والا تو ویکھ بیبیاں جاندیاں نے پئیاں اودے دوپٹے نوں صرف ہاتھ لا کے نا پتہ لگدا تینوں دفعہ تیرے تے کیڑی لگدی ہے جنہاں دی بیبی ہے پھر تینوں دس دے نہ تو بیبی نوں چوک وچ ساڈی بیبی صرف ہاتھ لا کے دس تے جیڑی بیبی دا سارا ہی جسم تیرے تے لال ہو گیا تے غور فرما تینوں قدر نہیں اس گل دی حضور نبی پاک نے فرمایا بندے دے 3 باپ نے فرمایا ایک حقیقی باپ ہو گیا دوسرا نبی پاک نے فرمایا استاد بھی باپ ہے فرمایا جی نے تینوں علم پڑھایا تیرا پیو لگدا ہے وہ بھی تیرا باپ ہے تے یا رسول اللہ تیسرا باپ کیڑا ہے نبی پاک نے فرمایا جی نے دھی دا رشتہ دتا ہی وہ بھی تیرا باپ ہے فرمایا سب تو قیمتی چیز تیرے حوالے کر چھڑی نبی پاک نے دوسری گل کی فرمائی نبی پاک نے فرمایا کہ فرمایا عورتاں دے بارے چ آخری تقریر جی نبی پاک دے جتے نبی پاک دا حجرہ مبارک ہے نا ایک گھر حضرت عائشہ صدیقہ دا گھر کدا بھی حضرت عائشہ صدیقہ دا گھر ہے اس گھر تے نبی پاک دی روح کفتے انسری تے پرواز کر گئی ہے اور حضور نبی پاک سب جڑی منجی تے لیٹے سن پیچھے سیدہ عائشہ صدیقہ سن اور نبی پاک دا سر مبارک جڑا نا حضرت عائشہ صدیقہ دے سینے مبارک تے سی آخری وقت دے اندر اور نبی پاک نے جڑی آخری گفتگو فرمائی ہے نا اس بعد نبی پاک نے گل نہیں کی تھی کہ سیدہ عائشہ صدیقہ فرمانیاں نے دوسرے صحابہ بھی کول موجود نے وہ بھی یہ حدیث سے راوی گل سنتے پہ گل سنا دیں گے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 3 باری فرمایا ہے نبی پاک نے فرمایا 3 بار یہ گل کر کے نا اس بعد پھر فرمانے نے سیدہ عائشہ صدیقہ فرمانی نے کوئی گل نبی پاک نے نہیں کی تھی سرکار دی روح کس سے تو پرواز کر گئی انبیاء کو بھی اجر آنی ہے مگر اتنی کہ فقط آنی ہے 3 باری ایک گل نو 3 باری نبی پاک نے آخری وقت میں جلوے روح اس دنیا تو جان لگی ہے نبی پاک نے فرمایا اتقوا النساء اتقوا النساء اتقوا النساء او عربیو عورتاں دے معاملے وچ رب کو ڈریو او عورتاں دے معاملے وچ رب دی بارگاہ وچ ڈریو عورتاں دی معاملے وچ رب دی بارگاہ وچ ڈریو دھیاں نال انج نہ کریو بیٹیاں نال انج نہ کریو اپنی بہناں نال اس طرح نہ کریو بہناں دے بھی حقوق عطا فرمائے جے عورتاں سارے حقوق کھا جاندے سن تاں نبی پاک نے ساریاں تقریراں کیتیاں آخری ایک دو مسئلہ کر کے میری تقریر جڑی ہے ختم ہو گئی ایک مسئلہ وہ جس وقت عورت فوت ہو جاتی ہے نا فوت ہونے تو بعد جڑا بڑی بڑی میں کہ ایتھے بھی دسیا مسئلہ اگے بھی میں مسئلہ دسنا ایں تے اسی عمل نہیں کرتے لیکن عمل کرنا ضروری ہے کہ جس وقت عورت فوت ہو جاتی ہے فوت ہونے تو بعد جڑے اسی دا جنازہ پڑھنے ہاں اب مسئلہ دس لیے تو توجہ ہے تہاڈی توجہ ہے نا تھوڑی سبحان اللہ بولا جائے سبحان اللہ
حضور نبی پاک شب دی شریعت پڑھ کے دیکھو فرمایا اس سے اسی عمل نہیں کرتے اسی ہر معاملے میں نا ایک جڑی رسم ہے نا ساڈے کول ایمانداری کی رسم ساڈے جو نہیں جاندی نبی پاک بھی رسماں توڑن واسطے بڑا زور ہے رسماں اجے بھی رسماں جڑیاں نو جاندیاں نہیں رسم جڑی وہ دین نو جگے بندہ سمجھدا ہے فرمایا جس وقت عورت دا جنازہ پڑھنا ہے جنازہ پڑھن تو بعد جڑی منجی پئی ہے نا عورت دی او دے دوالے نہیں ہوندے وہ دوبارے نہیں ہونا چاہیے کیوں نہیں ہو رہا فرمایا جنہاں تابوت دے اندر دفن کرو بھئی مرد فوت ہو جائے میں فوت ہو جائے تسی فوت ہو جاؤ نا تو ادھر تابوت میں دفن کرنا مطلب ضرورت نہیں ضرورت ہوتا ہے جدھر زمین جڑی ہے نا وہ بنجر زمین ہوئے فرمایا جدھر کوئی سیلاب علاقہ ہوئے ہوتے تسی تابوت میں دفن کرو اگر نہیں تو پھر مرد مکروہ ہے نہیں دفن کرنا چاہیے لیکن عورت کے بارے کی فرمایا کیوں عورت کے بارے فرمایا فرمایا بھاویں زمین کس طرح دی ہوئے نا علماء نے فقہ دی کتاباں نے ساری گلاں لکھیاں فرمایا کیوں حضرت فاطمہ الزہرا دا جب آخری وقت آیا ہے حضرت فاطمہ الزہرا نو حضرت فاطمہ الزہرا نے وصیت کی تھی حضرت مولا علی نو فرمایا رات وقت جنازہ کھڑنا ہے میرا جنازہ کھڑ کے کھڑنا ہے میری میت تے بھی کسے غیر محرم مرد دی نظر نہ پوے تے فرمایا اس وقت تے پردے دے وچ مینوں دفن کرنا ہے اور جے دفن کرنا ہے تے میرے محرم تو علاوہ کوئی بندہ میری قبر تے نہ کھڑوے صرف جڑے محرم بندے ہون نا وہ میری قبر تے کھڑو فرمایا شریعت نے کیوں آکھیا فرمایا او دی میت نو مونڈا دینا سب دے سکدے نے موڈے دی پابندی کوئی نہیں موڈا سارے بندے عورت دی میت نو دے سکتے ہیں او دا خامد بھی دے سکتا ہے تسی بھی دے سکتے ہو ہر بندہ اجنبی بھی دے سکتا ہے لیکن جڑا اصل مسئلہ سی نا اصل مسئلہ اونوں قبر دے وچ اتارن دا تے جے قبر وچ اتار دے نا بہتر ہے کہ اونوں شریعت دی تابوت وچ دفن کرو اچھا کیوں تابوت وچ دفن کرو فرمایا او دا جڑا کفن ہے نا او دے کفن بھی ہاتھ نہ لگے وہ دے کفن نو بھی ہاتھ عورت بہت ہو جائے تے مرن تو بعد عورت ہے مرن تو بعد کی ہے بھائی اسی کی کرنے ہیں بھائی اسی جس وقت عورت نو دفن کرنے ہیں سارے بندے اوتے کہ رب نہ نہیں دے بھائی اگر تہاڈی بیوی ہوے میری بیوی ہوے کسے دی بیٹی ہوے اگر ستی ہوے مینوں تے کھلو کے ویکھن دی اجازت ہے بھائی کسے پیر صاحب نو ویکھن دی اجازت ہے بھائی وہ تو نہیں نا اجازت ہے تے جس وقت فوت ہو گئی ہے کتھوں اجازت تساں کر لئی ہے بھائی عورت منجی تے نبی بھی سارا بولا تو محرم ہے پر وہ دا محرم جو دا باپ ہے نا او دا محرم جو دا بھائی ہے نا محرم جو دا بیٹا ہے نا او دا بھتیجا ہے نا او دا بھانجا او دا سکا ماما ہے نا او دا سکا چاچا ہے نا جی دی بھتیجی ہے جی دی بھانجی ہے اے محرم دے علاوہ کسے نوں اجازت نہیں اے رشتے کوئی نہیں پر میں رشتے کوئی نہیں تے پھر جڑے وڈیرے بندے نو پھر اتارنا تے آئیے نا پھر جڑے برادری دے وڈیرے بندے نو پھر اتارن جے اگر اے ہوندے نا اس علاوہ دوسرے عورتاں نو حضور نبی پاک دی اپنی بیٹی حضرت زینب دا آخری وقت جس وقت آیا جنگ بدر تو واپس آئے نا فوت ہو گئی عثمان غنی نہیں گئے فرمایا میری بیٹی دی خدمت کرو جڑے دفن کرنے جنت البقیع وچ کے جنازہ صحابہ نے پڑھ لیا نبی پاک جان تو کھاتا رہے سیدھے جنت البقیع وچ گئے فرمایا کیدا جنازہ ہے فرمایا تہاڈی صاحب دادی دا جنازہ ہے فرمایا تہاڈی صاحب دادی نو دفن کر لگا نبی پاک نے دیکھے بیٹھے اپنی بیٹی نو دیکھ کے نبی پاک رون لگ پے سرکار نے کی فرمایا دیکھ جنہاں دی شان رب قرآن بیان کر دئی صحابہ دی شان رب نے قرآن وچ بیان فرمائے تے نبی پاک دی شان نبی پاک دی بیٹیاں دا ذکر قرآن میں بیان فرمایا نبی پاک نے فرمایا سنو جنت البقیع وچ نبی پاک نے کھلو کے فرمایا سرکار نے فرمایا صحابہ جیڑا بندہ تہاڈے وچوں رات دے وقت اپنی بیوی کو لے نا سارے پیچھے ٹر سارے کتے ٹر جاؤ بھائی نبی پاک نے صحابہ نو فرمایا کنہاں نو فرمایا وہ جنہاں دے ذہن وچ گل بھی نہیں آ سکدے رب قرآن کے بیان دے نال راضی ہو گیا نبی پاک نے سارے صحابہ نو پوچھا کر کے اپنی بیٹی نو آپ دفن کیتا اپنی بیٹی نو کی کیتا بھائی آپ دفن کیتا اس حدیث علماء نے مصلحت کیتا فرمایا اس واسطے او دا جڑا کفن ہے نا اس کفن بھی کوئی بندہ ہاتھ نہ لائے اون ہاتھ صرف کون لا سکدا ہے قبر وچ جڑا تارنا او دا بیٹا ہوے او دا باپ ہوے سارے ہون اے کر سکدے نے تے بندہ جڑا بہتر طریقہ پھر کی فرمایا پھر علماء نے لکھیا اپنی کتاباں دے اندر صبح بھی میں مسائل پہ پڑھدا سا فرمایا کی کرن اون تابوت دے وچ پان تابوت دے وچ پا کے تاکہ او دے کفن بھی کوئی بندہ جڑا نا ہاتھ نہ لائے اس طریقے نال اپنی عورت کو جڑا دفن کرنا ہے یعنی یہ صرف اشارہ تان سی بڑے مسائل رہ گئے چلو تھوڑے جڑے آدے اللہ سب اس عمل کرن دی توفیق عطا فرمائے ایک میں شعر